مکمل پتہ ہوئے بسم اللہ جی سردار مجیب خان بابر سرپرست ملائے امن اور جشن بہارا آج دے وی آئی پی مہمان سردار مجیب خان بابر صاحب سیاسی سماجی کارکن خدمت خلق دے نمبردار علاقے دی جانی پہچانی شخصیات دھرتی دا مانگوسا سب دو شاداب بڑاون رہت کرن والا بابر سردار مجیب خان بابر علاوہ بندے کو میدان مخل تھیون کی کوئی ضرورت نہیں ججز جناب ان کا فیصلہ پہلا اور آخر عزت باب جناب سردار عامر خان بھائی صاحب کو تگا پولیس والے بسم اللہ کہہ جناب پیر کم از کم جناب 15 فٹ بھی پیچھا کرو کم از کم 15 to 20 فٹ پیچھا بڑی آواز آنی پی ہے جناب یہ ریلا نے ریلے آنے پہ عوام نے پیر جتنا کھلا ہو سی عوام اتنی کنٹرول تھی سی جتنا پیر کھلا ہو سی مہربانی جی ہمارا پولیس دے تعاون دے ممنون کم از کم 15 to 20 فٹ ہر سائڈ 15 to 20 فٹ پیچھا کر رہے ہو جی سردار غفور خان بسم اللہ کرا جناب سردار غفور خان مزدہ رئیس پنجاب ضلع ڈیرا غازی خان تحصیل دوسہ بسم اللہ جی دور حاضر دے پورے پنجاب دی حکومت کرن والا خاندان بزدار بزدار خاندان دے چشم چراغ اسارے آئے دے وی آئی پی اسٹیج دے وی آئی پی مہمان سردار ظہور خان بابا سردار ظہور خان بزدار رئیس ڈیرا غازی خان تشریف آوری دا شکریہ جناب دھرتی دا مانگو خصوصی ٹائم بخشن دا شکریہ مالکان میلا اور ای میل دا حکیم فقیر اناؤنسر حاجی محمد جمیل جناب کو استقبالیہ گوئند پل بسم اللہ کرا بزدار صاحب زندگی دراز ہوئی ماشاء اللہ سردار محمد عمران خان نیازی ویری گڈ دور حاضر نہیں پاکستان پی ٹی آئی تحریک انصاف مشابت نہیں ہر خاندان دے بندہ وزیر اعظم دے فرائض انجام دتے سردار دے فرائض انجام دتے مگر نیازیاں آ کے جی نے اس ملک دی پالیسی دی تبدیلی دی سوچ رائج کی تھی انصاف مہیا کرن دا رائج کیتا ایویں کئی قوم نے پاکستان وچ نہ کیتا جی نے نیازیاں پالیسی دتی تاڑی ہوے بڑا خانے والی طرح دی تاڑی جائے مودی پتر یہودی کو چیلنج کیتا جائے سپر پاور امریکہ کو چیلنج کیتا کہ نہ منم نہ منم تا سپر پاور نہ منم منم دے یو خدایا خدایا منم دے یو خدایا مجھ سر پراس دے خدا ہے اللہ پاک دے مجھ سر پراس دے تا سو سپر طاقت ہے منو مجھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ بے گدائی بسم اللہ ماشاء اللہ ویری ویری گڈ نیازی اسے قوم دے چشم چراغ سردار محمد عمران خان نیازی بسم اللہ جی لالی سن کروڑ 1000 حوصلہ افزائی ہاں جی محمود پہلوان چمکے نے کوٹ تگا با مقابلہ محمد مختار پہلوان سلامی دے جی سلامی دے نال نال چوتے پاؤ سلامی دے نال نال تڑاکی اور چوتا پاؤ بسم اللہ بسم اللہ جشن امن میلا ان جشن بہارا تمام تر صلاحیت اور اپنے معیار کو نال کرے دے اپنی قدرت کو رواں